پاکستان دی حفاظت کرے۔ ساڈے پاکستان دے جوان ہن، چاہے اوہ آرمی دے ہن، پنجاب پولیس دے ہن یا سول ہن، جیہڑے شہید ہو چکے ہن، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ پاک سرزمین شاد باد، کشور حسین شاد باد، تو نشان عزم عالی شان، ارض پاکستان، مرکز یقین شاد باد۔ یہ بات عیاں ہے دنیا پر، ہم پھول بھی ہیں، تلوار بھی ہیں۔ یہ بات عیاں ہے دنیا پر، ہم پھول بھی ہیں، تلوار بھی ہیں۔ یا جام شہادت پی لیں گے، یا خوں میں نہا کر دم لیں گے۔ عزت سے جیا تو جی لیں گے، یا جام شہادت پی لیں گے۔ السلام علیکم، میں تہاڈا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا تے اج دے پنجابی ولاگ وچ سارے بھراواں نوں جی آیاں نوں آکھدا ہاں۔ بھراواں، اک شعر تساں ساریاں واسطے بھئی، عزت سے جیا تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے۔ ایہہ لفظ ہر اس سپاہی دے ہن، ہر اس محب وطن دے ہن جیہڑا اپنے وطن تے قربان ہو گیا ہے۔ اج گل کردے آں وطن دے انہاں عظیم سپوتاں دی، انہاں جواناں دی جیہڑے کہ اپنے وطن تے قربان ہو گئے۔ گل تہانوں سناواں بھئی، صادق آباد دا علاقہ ماہی چوک ہے۔ صبح the time آ یا دوپہراں دا یا شام دا، ایہہ نہیں پتہ، لیکن پنجاب پولیس دے جوان اپنی ڈیوٹی سر انجام دیندے پئے ہن۔ کچے دے ڈاکو ہن، انہاں مارٹر ماریا ہے، گولا جیہڑا لگا ہے مورچے تے، تے اوہ شہید ہو گئے۔ ایتھے میں ہک سوال کرساں انہاں ایجنسیاں نال، قانون نافذ کرن والے اداریاں نال، کہ آہندے ہن بھئی اسی جواناں نوں بڑیاں سہولتاں دیندے آں۔ جدوں کوئی وقوعہ ہو جاندا ہے، سانحہ ہو جاندا ہے، ادوں ساڈی ایجنسیاں وی جاگ جاندیاں، سیکورٹی ادارے وی جاگ جاندے ہن۔ جیہڑے کچے دے ڈاکو ہن، آئے روز۔ ایتھے گل میں اک ہور وی کرساں بھئی جیہڑے کچے دے ڈاکو ہن، اوہ کدی اوہ ہنی ٹریپ، جیہنوں مٹھا پیار آہندے نوں، اوہ فون کر کے لوکاں نوں اوتھے سددے نوں، انہاں تے بے پناہ تشدد کردے تے مڑ جیہڑے انہاں دے گھر والے ہن پچھلے، انہاں توں پیسیاں دی ڈیمانڈ کردے نوں۔ نہیں سمجھ آندی بھئی جیہڑے کچے دے ڈاکو ہن، انہاں کول اتنا اسلحہ آ کدوں جاندا ہے، جدید ترین اسلحہ، جس نال اوہ نشانہ بنیندے نوں، پنجاب پولیس دے جوان ہوون نوں، انہاں نوں تحفظ کون دیندا ہے؟ جے تساں میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، فالو کرو تے میرے اس پیغام نوں اگاں توں اگاں گھلیا کرو۔ تے آخر تے میں ایہہ دعا کردا ہاں بھئی اللہ تعالیٰ ساڈے پیارے ملک پاکستان دی حفاظت کرے۔ ساڈے پاکستان دے جوان ہن، چاہے اوہ آرمی دے ہن، پنجاب پولیس دے ہن یا سول ہن، جیہڑے شہید ہو چکے ہن، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ تے اسی عوام دی طرفوں ایہہ لازمی آکھساں ہے بھئی جیہڑے کچے دے ڈاکو ہن، انہاں دا کوئی سد باب کیتا جاوے۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت تے دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔